اللہ دی قسم روزہ تے قرآن آکھے بندیا گھبرائیں نہ اساں تیرے یار ہو ساں کوئی غم کھائیں نہ۔ میرے ویر میرے بھائی اے قرآن نال پیار پا، رمضان نال پیار پا، ویکھ تینوں اللہ پاک کس طرح میدان محشر چو بری کر دینے۔ روزہ تے قرآن آکھے بندیاں گھبرائیں نہ اساں تیرے یار ہو ساں کوئی غم کھائیں نہ۔ مولا دے کول جا کے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تے جھول دا۔ روزہ کی اندر ہے یقول الصیام ای رب منعتہ الطعام والشہوہ۔ اللہ سونیا روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی، روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی، یاری لائی میرے نال دگا نہ کمایا سی۔ جڑا دھوکھے باز یار ہوئے نا وہ دے کوئی نہیں کام ہوندا، جڑا فراڈ کرے چکر دے دوستانوں بندہ کہ دفع کرو یار یہ کیڑا بندہ ہے۔ روزے دے نال پیار پا کے تے روزے نال دھوکھا نہیں کرنا، یہ دا احترام کرنا ہے، یہ روزہ سفارشی بنے گا۔ روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی، یاری لائی میرے نال دگا نہیں کمایا سی، رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا۔ اچھا روزیا رمضان پھر کی تو کیا نے بخش دے خدایا انہوں رحمتاں دے نال تو بخش دے خدایا انہوں رحمتاں دے نال تو سفارش قبول کر لے۔ وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. جا رہا مہینہ پھر ماہ رمضان دا، جا رہا مہینہ لوکو سونے رمضان دا، اس دے مرتبے نو کوئی کوئی جاندا. پڑھ لو نمازاں روزے رکھ لو جہان تے، منہ نہیں لکونا پے گا حشر دے میدان تے. من لو جے کہنا لوکو رب رحمان دا، جا رہا مہینہ پھر سونا رمضان دا. لوٹ لو خزانے دے موتی انمول نے، رحمتاں دے ٹیر لگے سارے بن مول نے. ایہوئی مول پیندا ایتھے مومناں دی شان دا، جا رہا مہینہ لوکو سونے رمضان دا. حمد و ثنا اور درود و سلام تو بعد محترم سامعین حضرات، اج رمضان المبارک دی 10 تاریخ ہے. رمضان المبارک دا پہلا عشرہ اختتام پذیر ہو رہا ہے، اور اللہ رب العالمین دا بابرکت مہمان بڑی تیزی دے نال اپنی منزل دی طرف رواں دواں ہے.
دوست اور بزرگوں، اج رمضان المبارک دے دوسرے خطبہ جمعۃ المبارک دے اندر میں رمضان شریف اور قرآن شریف دے حوالے دے نال گفتگو کراں گا۔ شریف آکھدے نے عزت والا، شرف والا، اور اے دے متضاد جڑا اردو دے اندر لفظ استعمال ہوندا ہے انہوں آکھدے نے رذیل، یعنی رمضان بھی اور قرآن بھی دونوں چیزاں صاحب شرف و عزت نے، لیکن جڑا انسان انہاں دے نال پیار کردا ہے، انہاں دے نال محبت کردا ہے، انہوں اپنی زندگی واسطے اوڑھنا بچھونا بنا لیندا ہے۔ یقینی طور تے اللہ رب العالمین ایسے لوگاں نوں بھی عزت دے نال نواز دے نے۔ اے جڑی سورۃ البقرہ دی آیت نمبر 85 دا ایک حصہ میں بیان کیتا ہے، اس دے اندر بھی اگر اے دے مفہوم تے اے دے ترجمے تے غور کیتا جائے تے پتہ چلدا ہے کہ اللہ رب العالمین نے رمضان نو عزت اور مقام قرآن دی وجہ تو عطا فرمایا ہے، کیونکہ اللہ رب العالمین نے بڑے ہی فخریہ انداز دے نال اس بات دا ذکر کیتا ہے۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، کائنات دے لوگو اے رمضان دا بابرکت مہینہ جس دے اندر اسی اپنی مقدس کتاب قرآن کریم نو نازل فرمایا، ھدی للناس وبینات من الہدی والفرقان، اے لوگاں دے واسطے ہدایت ہے، اے دے اندر واضح دلائل اور واضح نشانیاں نے، اے کتاب حق اور باطل دے درمیان، سچ اور جھوٹ دے درمیان، کفر اور اسلام دے درمیان فرق کرنے والی کتاب ہے، اور اسی ہی بات دا تذکرہ اللہ رب رحمان نے 30ویں پارے دے اندر سورۃ القدر دے اندر فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، بے شک اسی اس قرآن نو، اس کتاب نو قدر والی رات اتاریا، وما ادراک ما لیلۃ القدر، تو انہوں نہیں پتا کہ قدر والی رات کی ہے۔ لیلۃ القدر خیر من الف شہر، اس رات دے اندر جس رات اسی قرآن اتاریا ہے، اس رات نو اسی 1000 مہینے تو بہتر اور افضل بنا دیتا ہے۔ رمضان دیاں دیگر بھی راتاں نے، سال دیاں دیگر بھی راتاں نے، لیکن رمضان المبارک دیاں راتاں دے وچوں اللہ پاک نے آخری عشرے دا انتخاب کیتا۔ آخری عشرے دا انتخاب ہی نہیں بلکہ اللہ رب العالمین نے ایدے وچوں بھی تاک راتاں دا انتخاب فرمایا، یعنی اللہ رب العالمین نے اس قرآن نو قدر والیاں راتاں دے وچوں ایک رات دے اندر اتاریا، یعنی قرآن کریم وہ عظمت والی کتاب ہے، جیڑا بندہ ایدے نال نسبت کردا ہے، جیڑا بندہ ایدے نال تعلق قائم کردا ہے، جیڑا بندہ ایدے نال پیار پاوندا ہے، جیڑا بندہ اس دے نال محبت کردا ہے، اللہ رب العالمین اس بندے دے نال اس قدر پیار کردے نے، جس طرح پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما،
اللہ رب العالمین نے اس قرآن دی برکت دی وجہ دے نال بہت ساریاں پستی دے اندر ڈبیاں ہویاں قوماں نوں بلندی اور عظمت عطا فرمائی. وَيَضَعُ بِهِ آخَرِينَ، اور اس قرآن نو چھڈن دی وجہ دے نال بہت ساریاں قوماں نو اسی ذلیل بھی کر دیتا. آج دیکھ لو ساڈے حالات، اگر اسی قرآن نال پیار نہیں کردے، اگر قرآن نال محبت نہیں کردے تے حالات ساڈے سامنے نے. اللہ رب العالمین نے ایک چھوٹا جہا عذاب دنیا چاند تے پہنچن دیاں گلاں کر دیئے کہ اسی آسمان دیاں بلندیاں نو چھو لیا ہے، اسی آسمان دیاں بلندیاں تک پہنچ چکے ہیں. اللہ رب العالمین فرماندے نے کملیو تسی تے ایک میرے چھوٹے جے وائرس اور چھوٹے جے عذاب دا بھی ادراک نہیں کر سکے، تسی تے اس دی حقیقت نو بھی اجے تک پہچان نہیں سکے، تسی آسمان دیاں بلندیاں نو چھون دیاں گلاں کر دے جے. اللہ رب العالمین نے ساڈے اوپر جڑے مصائب، جڑیاں پریشانیاں، جڑیاں ابتلا ساڈے اوپر مسلط فرمائیاں نے، اینا دا واحد راستہ اور صرف ایک حل اللہ دی کتاب، اللہ دا قرآن ہے اور رمضان المبارک دا احترام ہے. اگر اسی قرآن نال پیار نہیں کریں گے، اگر اسی رمضان المبارک دا احترام نہیں کریں گے، پھر پیارے پیغمبر علیہ السلام دا او فرمان، نبی مکرم علیہ السلام نے جو فرمایا کہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، اللہ رب العالمین نے قوماں نو بلندیاں بھی ادھے نال دتیاں. اگر قوماں دے اوپر عذاب آئے، قوماں نو پستیاں دے اندر مبتلا کیتا تو اللہ رب العالمین نے قرآن نو چھوڑنے دی وجہ تو کیتا، قرآن نو چھڈن دی وجہ دے نال کیتا. میرے ویر میرے بھائی، رمضان المبارک تو اچھا ماحول نہیں ہو سکتا اگر تو اپنی تربیت کرنا چاہنا ہے، اگر تو اپنے اندر بہتری پیدا کرنا چاہنا ہے تے رمضان تو بہتر پورے سال دے اندر ماحول کوئی نہیں. دیکھو نا، اللہ رب العالمین نے شیطانہ نو جکڑیا ہے، اللہ رب العالمین نے جہنم دے دروازے بند کر دیتے نے، اللہ رب العالمین نے جنت دے دروازے کھول دیتے نے. لیکن اس دے باوجود بھی ایدی مثال میں اس طرح دینا ہونا کہ جس طرح کوئی بندہ فٹ بال دا پلیئر گراؤنڈ دے اندر کھیل دا ہے اور کھیل دیا ہویا بڑی محنت دے نال بال لے کے آندا ہے، جس ویلے گولاں دے قریب پہنچیا، گول دے اندر گول کیپر بھی کوئی نہیں اور انہوں روکنے والا بندہ بھی کوئی نہیں، لیکن وہ کک لاؤندا ہے، کک لگا کے ایدی بال گولاں تو باہر چلی جاندی ہے. میرے ویر میرے بھائی، اس تو بڑی اس کھلاڑی دے واسطے بد نصیبی کوئی نہیں، اور اسی طریقے دے نال ایک مومن بندے دے واسطے اس تو بڑی بد نصیبی کی ہو سکتی ہے کہ رحمتاں دا ہڑ وگ رہا ہے. اللہ رب العالمین دیاں رحمتاں برس رہیاں نے، اللہ دی قرآن ساڈے کول کتاب موجود ہے اور رمضان جیسا بابرکت مہینہ اللہ پاک نے سانو عطا کیتا ہے. لیکن اس دے باوجود بھی اگر اسی اپنے آپ نو پستیاں چو کڈیا نہ، اس دے باوجود بھی اگر اسی اپنے آپ نو بہتر کرنے دی کوشش نہ کیتی، اگر اس دے باوجود بھی اسی اپنے گھراں دے ماحول نو ایدی وجہ دے نال درست نہ کیتا، اگر اسی اپنے گھر دیاں لڑائیاں جھگڑیاں نو قرآن دی وجہ دے نال ختم نہ کیتا، تے میں سمجھنا وا میرے ویر میرے بھائی، اس تو بڑی ساڈے واسطے بھی بد نصیبی کوئی نہیں. کیونکہ اللہ رب العالمین نے بڑا سازگار ماحول سانو عطا کیتا ہے. اللہ اکبر اللہ. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، اللہ رب العالمین نے اس کتاب دے ذریعے قوماں نو بلندیاں نصیب فرمائیاں، لیکن میرے ویر میرے بھائی، یہ سارے دا سارا قرآن تیرے واسطے شفا ہے، یہ سارے دا سارا قرآن تیرے واسطے رحمت ہے، یہ سارے دا سارا قرآن تیرے واسطے ہدایت دا سامان اور ذریعہ ہے.
لیکن اگر تو یہ ساریاں چیزاں حاصل نہ کر سکیا تے تیرے تو بڑا بد نصیب کوئی نہیں۔ اللہ رب العالمین نے اے دے اندر دنیا دے فائدے بھی، اللہ پاک نے دے اندر اخروی فائدے بھی رکھے نے۔ نبی علیہ السلام نے فرمایا اقرأوا سورۃ البقرہ فإن أخذها برکۃ وترکها حسرۃ۔ مسلم شریف اندر روایت موجود ہے، میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اقرأوا سورۃ البقرہ، اقرأوا سورۃ البقرہ، سورۃ البقرہ دی تلاوت کریا کرو، فإن أخذها برکۃ۔ سورۃ بقرہ دی تلاوت کرنا اللہ نے باعث برکت بنا دیتی ہے، وَتَرَكَهَا حَسَرَةٌ، اور سورۃ بقرہ نو چھڑ دینا اللہ نے باعث افسوس بنا دیتا ہے۔ جامع ترمذی اندر روایت موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے تے تیرے پیر و مرشد فرماندے نے لا تجعلوا بیوتکم مقابرا، کائنات دے لوگوں اپنے گھرانوں قبرستان نہ بنا لیا جے، اپنے گھرانوں قبرستان نہ بنا لیا جے۔ اللہ دے محبوب پیغمبر جی قبرستان تو مراد کیے، نبی علیہ السلام فرماندے نے وَإِنَّ الْبَيْتَ الَّذِي تُقْرَأُ الْبَقَرَةَ، بے شک ایسا گھرانہ، بے شک ایسا گھر جے دے اندر سورۃ البقرہ دی تلاوت کیتی جاندی ہے، جس گھر دے اندر سورۃ البقرہ پڑھی جاندی ہے، میرے تے تیرے محبوب پیغمبر فرماندے نے لا يدخلہ الشیطان، اس گھر دے اندر کدی شیطان داخل نہیں ہوندا۔ اور دوسری روایت سننا، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آقا علیہ السلام فرماندے نے لا تجعلوا بیوتکم مقابرا، اپنے گھرانوں قبرستان نہیں بنانا۔ میرے برادر انہاں حدیثاں تو پتہ کی چلیا، انہاں دعا روایتاں تو پتہ کی چل دائے، میرے محبوب پیغمبر فرماندے نے قبرستان جڑا ہے اوتھے قرآن نہیں پڑھیا جاندہ، تے جیڑا گھر ہوندا ہے انہوں قبرستان نہیں بنانا۔ گھر دے اندر قرآن پڑھنا ہے، قبرستان دے اندر قرآن نہیں پڑھنا۔ میرے تے تیرے محبوب پیغمبر فرماندے نے لا تجعلوا بیوتکم مقابرا، اپنے گھر نو قبرستان نہیں بنانا۔ اللہ دے محبوب پیغمبر جی کس طرح نہیں بنانا؟ میرے اور تیرے محبوب پیغمبر فرماندے نے وَإِنَّ الْبَيْتَ الَّذِي تُقْرَأُ الْبَقَرَةَ، جس گھر دے اندر سورۃ البقرہ پڑھی جاندی ہے، نبی علیہ السلام فرماندے نے يَنْفِرُ مِنَ الْبَيْتِ الَّذِي تُقْرَأُ فِيهِ سورۃ البقرہ، جڑے گھر دے اندر سورۃ البقرہ پڑھی جاندی ہے۔ بیٹا اٹھ کے باہر چلے دونے، باہر چلے اٹھ کے دونے، جھڑے گھر دے اندر سورۃ بقرہ پڑھی جاندی ہے۔ توجہ میرے طرف، نبی علیہ السلام فرماندے نے جس گھر دے اندر سورۃ البقرہ پڑھی جاندی ہے، میرے برادر میں تیرے سامنے روحانیت دا خزانہ بیان کر رہا ہوں۔ نبی علیہ السلام فرماندے نے جڑے گھر دے اندر سورۃ البقرہ پڑھی جائے اللہ پاک اس گھر دے وچوں شیطان نو بھجا دیندے نے۔ اگر تسی شیطان دے داخلے تو پہلے روٹین نال پڑھ دے جے، اللہ شیطاناں نو ہمت نہیں دیندے کہ تواڈے گھر دے اندر داخل ہو جان۔ لیکن اگر کسے گھر دے اندر شیطانہ دا غلبہ ہے، اگر کسے گھر دے اندر شیطانہ دا تسلط ہے، میرے تے تیرے محبوب پیغمبر فرماندے نے جڑے گھر دے اندر سورۃ البقرہ پڑھی جائے اللہ پاک اس گھر چوں شیطاناں نو بھجا دیندے نے۔ میرے برادر ایتھے ہی بس نہیں، میرے تے تیرے محبوب پیغمبر دا پیارا صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے اللہ دے محبوب پیغمبر نے مینوں رمضان دی زکات دا نگران مقرر کر دیتا۔ میرے محبوب پیغمبر نے مینوں رمضان
دی زکاة دا خازن مقرر کر دیتا۔ رمضان دی زکاة تو مراد کی ہے صدقہ فطر، فطرانہ۔ نبی علیہ السلام نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو زکاة دے اوپر مقرر کر دیتا نگران۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ایک بندہ آیا آ کے مال نو چوری کرنا چاہتا ہے، مٹھاں بھر بھر کے بکاں بھر بھر کے پارے آئے لے جان دی کوشش کر رہا ہے۔ میں ہمت کر کے اس بندے نو پکڑ لیا تے سیدنا ابو ہریرہ فرماندے نے جس ویلے اس بندے نو پتہ چلیا کہ میں ہن پکڑیا گیا ہاں، او تے اللہ دے پیغمبر دے صحابی سن۔ جس ویلے شیطان نو پتا چلیا اس آدمی نو پتا چلدا کہ میں پکڑیا گیا ہاں، او آدمی کہن لگا اے اللہ دے بندے میں تینوں ایک ایسا عمل دسن لگا ہاں تیرے مال نو کوئی چور چرا نہیں سکدا۔ اج ساڈے لیے بھی مسئلہ ہے، نہ ساڈی عزت محفوظ، نہ ساڈا مال محفوظ، نہ ساڈے گھر محفوظ۔ میرے اور تیرے محبوب پیغمبر نے فرمایا اللہ دا قرآن اپنے گھراں دے اندر پڑھیا کرو۔ سیدنا ابو ہریرہ فرماندے نے منو بندہ کہن لگا اذا اویت الی فراشکا، اے ابو ہریرہ جس ویلے تو اپنے بستر تے لیٹنا ہے، اپنے بستر تے لیٹن دیاں کوششاں کرنیاں نے، فقرعوا آیت الکرسی لن یزال علیک من اللہ حافظ، اپنے بستر تے لیٹن لگیاں آیت الکرسی پڑھنی ہے۔ اپنے بستر تے لیٹن لگیاں کی پڑھنا ہے؟ آیت الکرسی پڑھنی ہے۔ کہنے لگا ادا فائدہ کی ہوئے گا وَلَا يَقْرُبُكَ الشَّيْطَانُ حَتَّى تُصْبِحَ، صبح ہون تک کوئی شیطان تیرے تے حملہ نہیں کر سکے گا۔ یہ دی آخری دو آیتاں دی اپنی فضیلت ہے، اس پوری سورت دی اپنی فضیلت ہے، آیت الکرسی ہے دی ایک اپنی فضیلت ہے۔ میرے ویر میرے پائی منو پھر اس بات تے افسوس ہوندا ہے اللہ رب العالمین نے جیڑی قوم نو، اللہ رب العالمین نے جیڑی امت نو ایسیاں عظمت والیاں صورتاں عطا کیتیاں نے، میرے ویر میرے پائی اسی قرآن چھڑیا تے ساڈے گھر ویران ہو گئے۔ اسی قرآن چھڑیا گھراں دے اندر بیماریاں آئیاں، اسی قرآن چھڑیا اسی پریشانیاں دے اندر مبتلا ہو گئے، اسی قرآن چھڑیا مصیبتاں دے اندر مبتلا ہو گئے۔ میرے ویر میرے بھائی اسی قرآن چھڑیا ساڈیاں گھراں دے اندر بے برکتی آ گئی، اسی قرآن چھڑیا ساڈیاں گھراں دے اندر لڑائیاں جھگڑے آ گئے، اسی قرآن چھڑیا قرآن دی تلاوت چھوڑی، اسی سورۃ البقرہ پڑھنی چھڑ دیتی۔ ساڑھے گھراں دے اندر 1 مہینہ ہویا ہے، 15 دن ہوئے نے، 7 دن ہوئے نے، بلکہ ایسے واقعات بھی میرے علم دے اندر آئے کہ 2 دن ہوئے نے، 1 دن ہویا شادی نو تے طلاق دی ڈیمانڈ کر دیتی۔ یہ کی ہے؟ شیطانی حملہ ہے۔ شیطان سب تو زیادہ خوش ہوندا ہے جدوں میاں بیوی دے درمیان تفریق اور لڑائی بندی ہے۔ بڑی معروف روایت دی موجود ہے، شیطان پھر بڑا خوش ہوندا ہے جیڑا شیطان دا چیلا ایسا عمل کر کے آگے شیطان نو دسدا ہے کہ میں میاں بیوی خوشی دے نال گھر دے اندر وسدے سی، میں انہاں دے اندر ایسی لڑائی کروائی نوبت طلاق تک پہنچا دیتی۔ شیطان انہوں تھپکی دیندا ہے، او دے تے خوش ہوندا ہے۔ اور ایک جادو دی قسم ہے، قرآن نے انہوں واضح طور تے سورہ بقرہ دے اندر بیان کیتا ہے کہ ما یفرقون بہی بین المرء و زوجی، ایسا جادو جڑا میاں اور بیوی دے درمیان جدائی پیدا کردا ہے، میاں بیوی دے درمیان تفریق پیدا کردا ہے۔ اسی جادو دے اندر جکڑ گئے، مصیبتاں دے اندر جکڑ گئے، جنات دے تسلط دے اندر آ گئے، لیکن میرے ویر میرے بھائی اسی قرآن دی طرف نہیں پلٹے، اسی مصطفیٰ دے فرمان دی طرف نہیں پلٹے، اسی نبی علیہ السلام دے فرمان نو چھڑ دیتا ہے۔ جس طرح میں پہلے گیا کہ منو افسوس ہوندا ہے کہ جڑی قوم دے کول سورۃ البقرہ ہوئے، جس قوم دے کول قرآن جیسی عظیم کتاب ہوئے، یہ عظیم کتاب اللہ نے عطا کیتی ہے، سورۃ البقرہ سانو عطا کیتی ہے، پھر اسی انہاں ساریاں چیزاں دے ہون دے باوجود قرآن نو چھڑ کے دھاگیاں دے پیچھے، قرآن نو چھڑ کے چھلیاں دے پیچھے، قرآن نو چھڑ کے بابیاں دے پیچھے، پھر اسی قرآن نو چھڑ کے مندریاں دے پیچھے
میرے ویر میرے بھائی یہ ذلت اور رسوائی کیوں قرآن نو چھڈن دی وجہ تو میرے ویر میرے بھائی تائیں میں کہنا مسلمان نو قرآن دے نیڑے آؤ کہ قرآن دے نال آیاں بہاراں نبی علیہ السلام نے جس قوم دی تربیت کی تھی آقا علیہ السلام نے جڑی قوم نو تزکیہ نفس کیتا نبی پاک نے جڑی قوم نو پستیاں جو کٹ کے آسمان دیاں بلندیاں تے لے گئے علامہ اقبال نے اس قوم دے بارے کیا ہے کہ خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی ہو گئے کیا نظر تھی کس نے مردوں کو مسیحا کر دیا میرے برادر اس کتاب دے ذریعے اس قرآن دے ذریعے اللہ پاک نے انہاں قوماں نو بلندیاں عطا فرما دیتیاں مسلمان قرآن دے نیڑے آؤ کہ قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جو قرآن دے نال جو قرآن دے نال دلوں پیار پاون جو قرآن دے نال دلوں پیار پاون تے قرآن اندر منافع ہزاراں میرے برادر نبی مکرم علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن نال پیار کردا ہے جڑا بندہ اللہ دی کتاب نال پیار کردا ہے اللہ رب العالمین نے ایسے بندے نو آسمان دیاں بلندیاں تے اٹھا لیا ہے اللہ پاک نے ایسیاں قوماں نو پستیاں چوں کڈ کے عظمتاں عطا کر دتیاں نے میرے برادر قرآن دے نال پیار کرنا اللہ دے مہینے رمضان دے نال پیار کرنا انہاں دے نال یاری انہاں دے نال پیار انہاں دے نال محبت کرنا نبی علیہ السلام نے فرمایا یہ دنیا دے اندر بھی کام آؤندی ہے تے کل قیامت والے دن بھی کام آئے گی قبر دے اندر بھی انہاں دی یاری کام آئے گی دیکھو نا دنیا تے انسان بڑے یار بناؤندا ہے بڑیاں امیداں وابستہ رکھدا ہے انہاں دے نال کہ یار میرا کام میرے اوکھے سوکھے ویلے میرا یار کام آئے گا لیکن پھر بھی انہوں بھی کوئی مسئلہ بن جاندہ ہے تیرے ٹائم تے کام نہیں آ سکدا تو سمجھنا یار یہ کیڑی یاری ہے جڑی میرے کام نہ آئی لیکن میرے ویر میرے بھائی اللہ دے قرآن نال یاری لا اللہ دے مہینے رمضان دے نال یاری لا پھر دیکھ اللہ پاک تینوں کس طرح عزتاں دے نال نواز دینے اللہ کس طرح عظمتاں دے نال نواز دینے نبی علیہ السلام نے فرمایا سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے آقا علیہ السلام نے فرمایا سنن نسائی اندر روایت موجود ہے آقا علیہ السلام فرما دینے جڑا بندہ سورۃ الملک دی تلاوت کردہ ہے ہر رات سورۃ الملک دی تلاوت کردہ ہے ہر رات بلکہ حدیث دے لفظ نے 3 آیتاں والی سورت دے نال جڑا پیار کردہ ہے مراد سورۃ الملک آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ سورۃ الملک نال پیار کردا ہے اللہ رب العالمین ایسے بندے نو قبر دے عذاب تو محفوظ کر لیندے نے بلکہ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ کی روایت لے کے آئے تفسیر ابن کثیر اندر روایت لے کے آئے کہندے نے جس ویلے بندہ سورۃ ملک نال پیار کرنے والا جس ویلے قبر دے اندر چلا جاندا ہے ادھروں اللہ دی پولیس آ گئی ادھروں اللہ دے فرشتے آ گئے ادھروں فرشتیاں نے آ کے قبر دے اندر دیکھیا تے بندہ نظر نہیں آندا فرشتے ویکھدے نے تے بندہ قبر دے اندر نظر نہیں آندا اے یاری قرآن دے نال لائی ہے تے اللہ پاک نے کس طرح رنگیا ہے فرشتے ادھر ادھر دیکھیا قبر چوں آواز آئی کی ویکھدے ہو انہاں کیا ہونے بھائی چوٹ چکدا ہے کہ فلاں ناں دا بندہ ایتھے دفن کر کے گئے نے لیکن وہ بندہ نظر نہیں آندا اللہ اکبر قبر چوں آواز آئی لب
اللہ دے کول واپس گئے. اللہ رب العالمین علیم بذات الصدور نے، علیم خبیر نے. اللہ پاک نے پوچھا فرشتیاں نو کیوں بے دسو میرے بندے دا حساب لے کے آئے ہو؟ کہنے لگے نہیں اللہ جی بندہ تے قبر دے اندر موجود کوئی نہیں. سورۃ الملک جیڑی ہے بندے نو اس طرح چھپا لیندی ہے جس طرح مرغی اپنے بچیاں نو پراں دے تھلے لکا لیندی ہے. اللہ دے قرآن نال پیار. اللہ اکبر. جے قرآن نال پیار پائے گا تے قبر دی منزل آسان ہوئے گی. نبی مکرم علیہ السلام نے فرمایا جڑا بندہ روزیاں دے نال پیار کردا ہے، جڑا بندہ رمضان نال پیار کردا ہے، جڑا بندہ قرآن نال پیار کردا ہے، اسی دنیاوی اعتبار دے نال جس ویلے کو معاملہ بن جائے، جس ویلے کو پریشانی آ جائے، اسی دنیا دے لبنے ساڈا سفارشی لب جائے جڑا اس مشکل گھڑی دے اندر میرے کام آ جائے. مینوں میرا سفارشی مل جائے جڑا مشکل گھڑی دے اندر میرے کام آئے، میرے عدالتاں دے اندر کام آئے، کچہریاں دے اندر کام آئے، تھانیاں دے اندر میرے کام آئے. لیکن میرے ویر خاص موقعاں دے اوپر آ کے ایسے تعلق تے سفارشاں بھی دھوکھا دے جاندیاں نے. لیکن جڑا بندہ قرآن نال پیار، جڑا بندہ رمضان نال پیار پاؤندا ہے، نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک انہاں نو اس طریقے دے نال رنگ دینے. نبی مکرم علیہ السلام نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ. حشر دہاڑا سخت دل گھبراونا. اے سن لے حدیث دا ترجمہ. الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ. حشر دہاڑا سخت دل گھبراونا. پین تے پائی اینا کم نہیں آونا. حشر دہاڑا ڈاڈا دل گھبراونا. پین پائی دوستانے کم نہیں آونا. روزہ تے قرآن آکھے، روزہ تے قرآن آکے جند جاوے گول دا. ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا. تو تھانے دے اندر فسیاں ہوئے، کچہری دے اندر فسیاں ہوئے، عدالتاں دے اندر، تے بندہ کوئی آ کے کہے ساڈے پنڈ دا کوئی چودھری آ جائے یا کوئی علاقے دی معروف شخصیت مل جائے کہ بھائی کدھر پھرنا یارہ مسئلہ بن گیا. کوئی گل نہیں، پریشان نہ ہو، آ میرے نال تیرا مسئلہ حل ہو جائے گا. مسئلہ حل ہونا نہ ہونا بعد دی گل ہے، پریشانی بندے دی ادھی مک جاندی ہے. اللہ اکبر. اللہ میدان معاشر نو ایڈا نرم نہیں لینا میرے ویر میرے بھائی. ایسا دینے او دے اندر اکھاں پتھرا جان گیاں. میدان معاشر ایسا دینے کوئی بندہ دی گھبراہٹ تو بچے گا نہیں. پاویں کوئی نبی ہے، پاویں کوئی ولی ہے، پاویں کوئی پیر ہے، پاویں کوئی کتب ہے، پاویں کوئی عبدال ہے، پاویں کوئی عام ہے، پاویں کوئی خاص ہے. ہر بندہ اپنے اپنے اعمال دی وجہ تو، میدان معاشر دی گرمی دی وجہ تو، اللہ دے روب اور جلال دی وجہ تو پریشان ہوئے گا. میرے برادر انہوں ایڈا ہلکا نہیں لینا. لیکن جدا سفارشی رمضان ہے، جدا سفارشی قرآن ہے، میں کہنا اس بندے نو ستے ہی خیرانے. اللہ دی قسم روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا. اساں تیرے یار ہو ساں کوئی غم کھائی نا. میرے ویر میرے بھائی اے قرآن نال پیار پا، رمضان نال پیار پا. ویکھ تینوں اللہ پاک کس طرح میدان معاشر چو بری کر دینے. روزہ تے قرآن آکھے بندیاں گھبرائی نا. اساں تیرے یار ہو ساں کوئی غم کھائی نا. مولا دے کول جا کے روزہ پہلے بول دا. ماہ رمضان آیا رحمتاں تے جھول دا. روزہ کی آندہ ہے یقول الصیام ای رب منعتہ الطعام والشہوہ. اللہ سونیا روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی.
روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی، یاری لائی میرے نال دگا نہ کمایا سی۔ جڑا دھوکھے باز یار ہوئے نا وہ دے کوئی نہیں کام ہوندا، جڑا فراڈ کرے چکر دے دوستانوں بندے کہ دفع کرو یار یہ کیڑا بندہ ہے۔ روزے دے نال پیار پا کے تے روزے نال دھوکھا نہیں کرنا، یہ دا احترام کرنا ہے، یہ روزہ سفارشی بنے گا۔ روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی، یاری لائی میرے نال دگا نہیں کمایا سی، رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا۔ اچھا روزیا رمضان پھر کی تو کیا نے، بخش دے خدایا انہوں رحمتاں دے نال تو، بخش دے خدایا انہوں رحمتاں دے نال تو، سفارش قبول کر لے بڑا ذوالجلال تو۔ آکے قرآن پھر رب تائیں بول دا، قرآن کی اندے وَيَقُولُ الْقُرْآنُ مَنَعَتُهُ النَّوْمُ، وَيَقُولُ الْقُرْآنُ مَنَعَتُهُ النَّوْمُ بِاللَّيْلِ۔ اللہ سونیا انہیں میرے نال پیار پا گئے، انہیں میرے نال محبتاں پا گئے، اللہ سونیا اس بندے نو میں رات قرآن سننے دی وجہ تو بیدار رکھے آئے۔ اللہ میری وجہ دے نال انہیں نیند نو قربان کیتا، میری وجہ تو انہیں یاریاں قربان کیتیاں، میری وجہ تو انہیں تاش دیاں مجلساں قربان کیتیاں، میری وجہ تو انہیں چوریاں ڈکیٹیاں دے رستے چھڑ دیتے، چگنی آلی محفل تو بچ گیا۔ میری وجہ تو اللہ سونیا انہیں پیار پایا تے مسجد دے اندر آ کے قاری صاحب دے پیچھے قرآن پڑھیا، قرآن سنیا۔ اللہ اکبر۔ رمضان سفارش کرے گا بندے دے حق دے اندر، قرآن بھی سفارش کرے گا بندے دے حق دے اندر۔ اللہ رب العالمین انہاں دعاں دی گل سن لین گے، قرآن نے کی کیا ترجمہ سن لو۔ رمضان سفارش کرے اس انسان دی، کیڑا بندہ؟ سنیا قرآن چھڑ نیندراں پیاریاں، رات نو جگائی رکھیا حافظاں تے کاریاں۔ قرآن کہندہ اللہ میری وجہ تو یہ ستا نہیں، سنیا قرآن چھڑ نیندراں پیاریاں، رات نو جگائی رکھیا حافظاں تے کاریاں، منیا فرمان اینا رب تے رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا۔ ایتھے میرے ویر میرے بھائی تو دنیا تے سفارشاں لبنا ہے، ہو سکتا تیری سفارش منی جائے، ہو سکتا تیری سفارش مسترد ہو جائے، لیکن جڑا قرآن سفارش کرے گا، جڑی رمضان سفارش کرے گا، اللہ سونیا ایدی سفارش دا کی بنے گا۔ نبی علیہ السلام فرماندے نے قالا فَيُشَفَّعَانِ، سفارش قبول ہو سی بیڑا ہو سی پارنی، دسیا مدینے والی سچی سرکارنی۔ میرے ویر میرے بھائی اے دیتے گرنٹی آج دے کسے مفتی دی نہیں، اے دیتے گرنٹی آج دے کسے فقی دی نہیں، اے دیتے گرنٹی چوٹ چک دے کسے خطیب دی نہیں، اے دیتے گرنٹی آج دے وقت دے کسے علامہ دی نہیں، اے دی گرنٹی کنے دیتی ہے؟ رمضان سفارش کرے سفارش قبول ہو سی بیڑا ہو سی پارنی، دسیا مدینے والی
سچی سرکار نی جنتاں نو جاوے بندہ خوشی نال جھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا تائیں تے اللہ رب العالمین فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ رب العالمین نے فرمایا ایک قرآن اسی جس رات اتاریا اسی اس رات نے 1000 مہینے تو بہتر بنا دیتا ہے۔ جس مہینے دے اندر اتاریا وہ مہینہ سارے مہینے تو بہتر، جس رات دے اندر اتاریا وہ رات ساریاں راتاں تو بہتر، جڑے سینے دے اندر اللہ نے محفوظ کیتا وہ سینہ سارے سینیاں تو بہتر، جس مکے مدینے دے اندر اللہ نے اتاریا اس مکے مدینے نو اللہ نے پوری کائنات تو بہتر بنا دیتا۔ اس واسطے میرے ویر میرے بھائی انہاں دعاں دے نال پیار کرنا ہے۔ رمضان المبارک بڑی تیزی دے نال گزر رہا ہے، یہ چند دن باقی نے، انہاں نو کما حق ہو جس طرح انہاں نو گزارن دا حق ہے، انہاں دا احترام کر کے اللہ رب العالمین تو رضا اور رحمت لکھوا لو تاکہ اللہ رب العالمین اس آئے ہوئے رمضان نو ساڑھے واسطے باعث برکت باعث شفاعت بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔